ودھ گئی حرص وزیراں اندر، دسدا نہیں کجھ پیراں اندر، ملاں نے وی کھیراں اندر دتا دین ڈبو۔ رو غریبا رو۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اس ٹائم میں جناب حاجی بیگ سینٹر ساہیوال دے اندر موجود ہاں اور میرے نال اتھوں دے جناب ورکر موجود نیں، میرے نال انہاں نال گل بات کرنے آں۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام سر، کیسے؟ جی الحمدللہ خیریت۔ اچھا، پنجابی وسیب چینل دا نام ہے تے میں چاہنا کہ آپاں پنجابی چ گفتگو کریے۔ آپاں پنجاب دے رہائشی آں اور جیہڑے میرے ویور نیں نا، اوہ ٹوٹل پنجابی نیں، تاکہ پنڈاں تھاواں تے پتہ چلے، انہاں نوں اویئرنیس آوے کہ انہاں نے خریداری کس طریقے کرنی۔ اچھا، اپنے کول ورائٹی کی کی؟ اپنے کول سر بیگ 50%، آل ٹو آل ورائٹی 50% ڈسکاؤنٹ جا رہی ہے۔ جی جی۔ یونیفارم تے اپنی 10% ڈسکاؤنٹ جا رہی ہے۔ جی جی۔ Water bottle, lunch box, coat, اپر، یونیفارم، ٹوٹل ورائٹی اپنے کول دستیاب۔ اچھا، ایہہ بچیاں واسطے، بچیاں واسطے یکساں دکان ہے؟ جی جی، ہر سکول دا ہر سسٹم ساڈے کول موجود ہے۔ اچھا اچھا۔ آرڈر تے بنا رہے ہیں ہم، ٹوٹل خود اپنا مال بنا رہے ہیں۔ اپنا مال بنا رہے ہو۔ جی ناظرین، پنجابی وسیب دے معزز ناظرین، جیہڑے پنجابی لوک نیں، انہاں نوں اویئرنیس نہیں ہوندی، اتنا پتہ نہیں ہوندا کہ اسی کیہڑی جگہ تے جا کے خریداری کریے۔ اگر بچیاں واسطے وردی لینی ہے تے حاجی بیگ سینٹر توں چنگا آپشن کوئی نہیں ساہیوال دے اندر۔ تسی حاجی بیگ سینٹر تے آؤ تے آ کے اتھوں جناب تہانوں ہر قسم دا بچیاں دا جیہڑا سکول ہے، سرکاری سکول نیں یا پرائیویٹ سکول نیں، انہاں دی تہانوں اتھوں وردی وی مل جائے گی اور سردیاں دا جتنا سٹف ہے سانوں سارا مل جائے گا۔ مزید گل بات کرنا۔ اچھا، تے اپنا ریٹ اک دام ہی ہے؟ ریٹ اک دام الحمدللہ۔ اور انج تے نہیں کردے بھئی کوئی ماڑے موٹے ملوٹھے کپڑے ویچ کے زیادہ ریٹ لا دے؟ نہیں نہیں سر، سارے واسطے اکو ریٹ۔ انج ہوندا ہے، اس ویسے ہوندا ہے؟ جی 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 جی۔ تے ملوٹھے کپڑے ویچ کے ریٹ زیادہ لا دے۔ بالکل بالکل۔ چلو کوئی نہیں، جھٹکا پھس گیا، کیہڑی کوئی گل ہے۔ ایہہ ہوندا ہے؟ جی بالکل بالکل۔ تے جنوں کوئی اپ ٹو ڈیٹ آ گیا، اوہنوں ریٹ ذرا مناسب لا۔ ہاں جی، ہاں جی، نہیں، ساڈا ایہہ سسٹم نہیں۔ جی ہاں جی ناظرین، جے اک سادہ بندہ آوے، ایہہ جناب سفید پوش آوے یا کہ کوئی جھٹکا بندہ آ جاوے، جیہڑا مال نوں پٹھے پاون والا بندہ ہے، اوہنوں وی ریٹ جناب پورا ہی لایا جاندا ہے۔ حاجی بیگ سینٹر دا ایہہ اسی تھوڑی دیر پہلے گئے ہاں ماڈل بازار۔ جی جی۔ ویکھن نوں تاں ماڈل بازار ہے۔ ہاں جی۔ لیکن اوہدے اندر ریٹ اسی سن کے بڑے حیران ہوئے۔ اوہ وی ولاگ تہانوں اسی وچ لاواں گے، تسی سن لینا۔ اک پرانی جیکٹ جی جی۔ جیہڑی سانوں 1200 روپے دسی جا رہے سی۔ 1200 روپے؟ جی جی، پرانی جیکٹ۔ اسی اپر دے رہے ہیں اپنا الحمدللہ بالکل فریش، 1150 روپے دا، 1100 روپے دا، 1200 روپے دا، بالکل نیا۔ جی ناظرین، تہانوں اسی ورائٹی وکھا دینے بیک کیمرے۔ ناظرین، ایہہ جی حاجی بیگ سینٹر دا ہے، بچیاں دے تہانوں بیگ وی مل جان گے بالکل مناسب قیمت توں۔ اور جیہڑی دکانداری ہوندی، ایہہ ہوندی دو کناں دی داری کرنا۔ ایہہ کوئی ضروری نہیں بھئی دکانداری ہر جگہ تے، دکانداری توں ہر جگہ تے سامان وی مل جاندا وے اور چیزاں مل جاندیاں، لیکن عملے دا با اخلاق ہونا ایہہ بے حد ضروری ہے۔ ایہہ جناب حاجی بیگ سینٹر، ایہہ جناب تسی صدر بازار آؤ گے نا، تے صدر بازار دے وچ جدوں تسی اپنا پاشا سٹریٹ تے نکلو گے تے تہانوں بالکل جناب اک کارنر تے دکان نظر آئے گی، حاجی بیگ سینٹر۔ ایہہ تسی دیکھ لو، ایہہ پروپرائٹر نیں انہاں دے، انہاں نال وی گل بات کرنے آں۔ جی پنجابی وسیب دے معزز ناظرین، اس ٹائم میرے کول حاجی بیگ سینٹر دے پروپرائٹر نیں، انہاں نال وی گل بات کردے آں۔ اور ایہہ حاجی بیگ سینٹر نوں ایہہ اعزاز حاصل ہے، ایتھے پنڈ تھاں دا بندہ آ جاوے، پڑھیا لکھیا بندہ آ جاوے یا ان پڑھ آ جاوے، اوہدے نال بالکل جیہڑی قیمتاں دے وچ تجاوز نہیں کیتا جاندا۔ اور ایہہ نہیں آکھیا جاندا کہ ان پڑھ آ گیا تے زیادہ قیمت لا لو، اک پڑھیا لکھیا تے اپ ٹو ڈیٹ بندہ آ گیا تے اوہنوں پوری قیمت لا دتی جاوے۔ پروپرائٹر صاحب نال گل بات کرنے آں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، تہاڈی دکان تے آ کے بڑی خوشی ہوئی۔ میں خود وی نا ایتھوں وردی لون آیا بچیاں دی، تے مینوں نا تہاڈا عملے دے نال مل کے بڑی خوشی ہوئی، عملہ با اخلاق ہے۔ ماشاءاللہ۔ بے شک۔ تے اک ایہہ تہاڈا کدوں توں ایہہ سیٹ اپ ہے؟ ایہہ سیٹ اپ ساڈا، بیسیکلی ساڈے سیٹ اپ نوں 24 سال ہو گئے۔ ساڈی بیسک دکان ہیگی حاجی بیگ محل، صدر بازار۔ صدر بازار۔ ہاں جی، اس توں بعد حاجی یونیفارم سینٹر ہیگا، اس دکان نوں 16 سال ہو گئے۔ جی۔ ایہہ والی دکان نوں تے شانی یونیفارم سینٹر نوں 6 سال ہو گئے جی، ماشاءاللہ۔ جی جی جی۔ اسی عوام دی خدمت کردے نوں ماشاءاللہ 25 توں 26 سال ہو گئے الحمدللہ۔ تے اپنے کول جیہڑے سرکاری سکول، اس توں علاوہ کیہڑے کیہڑے سکول؟ اپنے سرکاری سکول توں تمام برانڈ دے سکولاں دا اپنے کول یونیفارم ہوندا ہے، LGS، bloom field hall, bacon house, جی جی۔ الائیڈ سکول، ایفا سکول، سارے سکولاں دا تقریباً الحمدللہ اپنے کول یونیفارم۔ انج ہوندا ہے ہن۔ کوالٹی وائز سب توں اچھا۔ جی جی۔ اور الحمدللہ ریٹ سب توں مناسب۔ اچھا، میں ہن تہاڈے کول وردی لے کے جا رہیا ہاں۔ جی جی جی۔ اوتھے خدا نخواستہ چھوٹی یا وڈی نکل آندی، جی۔ تے واپسی دا کوئی آپشن ہے کہ پہچانو گے کہ نہیں؟ نہیں نہیں، بالکل پہچاناں گے۔ تسی واپس وی کر سکدے آ، تبدیل وی کر سکدے آ۔ اسی کلیم وی دینے آں، اگر کوئی کپڑا کلر خراب ہو جاوے، کپڑے تے بھورا آ جاوے، جی جی۔ اسی کلیم وی دینے آں الحمدللہ۔ جی ناظرین، تسی خود سماعت کر رہے ہو، پروپرائٹر نیں حاجی بیگ سینٹر دے، تے اپنی لوکیشن وی دسو نا صحیح طریقے۔ بالکل جی، ساڈی لوکیشن ہے کہ صدر بازار توں اگر اندر آندے آ، جناح چوک دی نزد ڈیسنٹ بیکری، پرانے والی بیکری جیہڑی اندر ہوندی آ، اور HBL دے سامنے وی آ سکدے آ تسی، ایہہ دونوں ہی شاپاں مشہور ہیگیاں۔ اک بینک آ اور اک ہیگا وا ڈیسنٹ بیکری۔ اپنا نمبر دے سکدے ہو؟ ہاں جی، 0304 6910900، 0301 9693333۔ جی ناظرین، تسی سماعت کر رہے ہو حاجی بیگ سینٹر دے جیہڑے پروپرائٹر نیں، اوہناں نال ساڈی گل بات ہوئی، اوہناں نے اپنا نمبر وی دے دتا ہے۔ اگر کوئی میری ویڈیو دے راہیں آئے گا، کوئی ویڈیو نوں سن کے اس نمبر توں، اگر میں ڈسکرپشن وچ نمبر لا دیاں گا، اس نمبر دے راہیں آئے گا، پنجابی وسیب دے راہیں، تے اوہناں نوں مزید ایہہ ڈسکاؤنٹ کرن گے۔ انشاءاللہ تعالیٰ جی، بالکل جی، بالکل جی، 15% ڈسکاؤنٹ داں گے۔ جی، بے حد شکریہ۔ اگے چلنے آں، باقی دا نظارہ وی تہاڈے نال شیئر کرنے۔ اسی ناظرین شاپنگ واسطے آئے ساں، لیکن جدوں اسی ماڈل بازار دا حال ویکھیا ہے نا، اوہ جیہا ماڈل بازار ہے۔ اوہدے اندر نا بڑا مہنگا مہنگا، جیہڑے لنڈے دیاں جیہڑیاں چیزاں نیں بچیاں دیاں، اوہ کم از کم 1200، 1500۔ 2 منٹ کھلو بس یار۔ کہ اوہ نویں جیہڑی چیز ہے، اوہ سستی مل سکدی۔ میں آیا، آیا، آیا۔ ایہہ حالات آ گئے۔